بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، شک ہووی تے چل مدینے، شک ہووی تے چل مدینے، ویکھ لجوڑ مزاراں دا، بن یار نبی دیاں، سارے پڑھ لو، بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں، جیڑا ابو بکر صدیق نو منن والا ہے، عمر فاروق نو منن والا ہے، عثمان غنی نو منن والا ہے، حیدر کرار نو منن والا ہے، حضور دی جمیع صحابہ نو منن والا ہے، اوہی محبت نال آکھے گا بن یار نبی دیاں یاراں دا، او بن یار نبی دیاں یاراں دا، مولا کائنات مولا حیدر کرار علی المرتضی آپ ارشاد فرماندے نے، آپ دا قول حضرت محمد بن حنفیہ آپ نے پوچھیا، آپ دے بیٹے نے مولا کائنات دے شہزادے نے، آپ نے اپنے باپ علی کو پوچھیا، ابا جان حضور دے وصال تو بعد سب تو افضل لوگاں وچوں کیڑے انسان نے، سب تو اولا سب تو افضل کون نے؟ مولا کائنات آپ دا فرمان سنو دل خوش ہو جاوے گا، مولا کائنات آپ نے فرمایا، اے میرے بیٹا حضور دے وصال تو بعد جڑے سب تو اولا نے اور جڑے سب تو افضل نے، وہ حضرت ابو بکر صدیق تے عمر نے، جڑے سب تو اولا نے جڑے سب تو افضل نے او کون نے؟ او حضرت ابو بکر صدیق نے۔ او میں کہ مولا کائنات آپ دے فرمان تے عمل کر لے، تیرے دل وچ صحابہ دا بغض نکل جائے گا، تیرے دل وچ صحابہ دا حسد نکل جائے گا۔ مولا کائنات دے فرمان تے عمل کر لے، جدوں مولا کائنات دے فرمان تے عمل کرے گا اوہی بولے گا بن یار دا، بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، رب سونے نے شان ودائی، رب سونے نے شان ودائی۔ اج دا بدبخت ملا صحابہ دی شان نو کم کرن دی کوشش کردا ہے۔ میں کیا نا ثانی اثنین اذ ہما فی الغار، اے اللہ قرآن وچ ابو بکر دی شان پیا بیان کردا ہے، والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون۔ قرآن وچ ابو بکر دی شان بیان ہے۔ میں کہ رب سونے نے اپنے نبی دی صحابہ دی شان نو بلند کر دیتا ہے۔ اس واسطے سنی الحمدللہ کہنے رب سونے نے شان ودائی، رب سونے نے شان ودائی، آپ نبی دے نال سلائے، ویری سڑ دے رسل، ویری سڑ دے اوے سڑ دے رسل، ویری سڑ دے اے بولو ویری سڑ دے رسل، غم دی آہیں بر دے رسل، نمبر والے نمبر لے گئے، نمبر والے اوے نمبر لے گئے، غدار میں رون دے رسل، بن یار نبی دیا، بن یار نبی دیاں۔ اگلا فرمان مولا کائنات حیدر کرار آپ دا سنو، ذرا توجہ کرے آجے۔ مولا کائنات آپ فرماندے نے کہ جس بندے نے حضرت ابو بکر صدیق دی شان وچ گستاخی کیتی، جس بندے نے حضرت عمر فاروق دی شان وچ گستاخی کیتی، جس بندے نے عثمان ابن عفان آپ دی شان وچ گستاخی کیتی، آپ تے لعن تان کیتی، مولا کائنات آپ فرماندے نے میرے نزدیک اس بندے دی کدے بھی توبہ قبول نہیں ہو سکتی، اس بندے دی کدے بھی توبہ قبول وہ اسی اس تو کہنے آئے بدبخت
جڑے ابو بکر صدیق دی شان چ گستاخی کردے نے بدبخت مرتد نے دائرہ اسلام جو خارج نے. تاں اسی کہنے ساڈا عقیدہ ہے اے مولا کائنات آپ خود فرما رہے ہیں. کنز الامال دے اندر ایک قول ابن عساکر نے بھی اس قول نو نقل فرمایا مولا کائنات آپ دا فرمایا کہ جس بندے نے حضرت ابو بکر صدیق حضرت عمر فاروق بالخصوص انہاں دی شان وچ گستاخی کیتی فرمایا توبہ اون دی قبول توبہ اون دی قبول اوئے اونی دیر تک جنی دیر تک معافی نہ مانگ لے جنی دیر تک معافی نہ مانگ لے اونی دیر تک اس بندے دی توبہ صحابہ دے گستاخ دی بھی توبہ مولا کائنات آپ فرمانے قبول ہی نہیں ہے. اللہ اکبر اللہ. اے مولا کائنات آپ دا فرمان ہے. اگلی بات ذرا سنو مولا کائنات آپ دا فرمان تسی بڑے حیران دے پریشان ہو جاؤ گے لیکن الحمدللہ اس بات دا میں ذمہ دارا میں بیان کر رہا ہوں. مولا کائنات آپ دا غلط فرمان سنو. مولا کائنات آپ نے ارشاد فرمایا اے لوگو ایک آخری زمانہ ایسا آئے گا لوگ میرے نال محبت کرن دا دعویٰ کرن گے میری جماعت دا ہون دا دعویٰ کرن گے لیکن اونا دے دلاں وچ اللہ دے بندیاں دے وچوں حضرت ابو بکر صدیق اور حضرت عمر فاروق دے بارے اور لان تان کرن گے. فرمایا لوگو ایسے لوگ شریر نے فرمایا او بدبخت نے او کمینے لوگ نے. مولا کائنات آپ دا اگلا فرمان سنو ذرا توجہ کریا جے رونگٹے کھڑے ہو جان گے. مولا کائنات آپ نے فرمایا جیڑا بندہ میرے تے جناب والی جیڑا بندہ مینو حضرت ابو بکر صدیق تے فضیلت دیندا ہے مولا کائنات آپ نے فرمایا جیڑا بندہ مینو حضرت ابو بکر صدیق تو فضیلت بخشے حضرت عمر فاروق تو فضیلت بخشے مولا کائنات آپ فرمایا اس بندے نے میرے تے بہتان بنیا ہے بہتان دی سزا 70 کوڑے آ. مولا کائنات آپ نے فرمایا اس بندے نو میں 70 کوڑے لاواں گا. کنے جی 70 کوڑے لاواں گا جس بندے نے میرے تو جناب فضیلت مینو فضیلت حضرت ابو بکر صدیق اور حضرت عمر فاروق آپ تو فضیلت مینو دیتی میں انہوں 70 کوڑے لاواں گا. تے انہاں نوں پینے چاہیے اللہ اکبر اللہ. صحابہ دا بغض دل وچ بٹھا کے کدے بھی جناب تر نہیں سکتا بندہ. کیوں اے جناب والی مولا کائنات آپ دے فرمان میں بیان کیتے نے. آؤ جناب والی امامہ دی طرف آئیے. امام اعظم ابو حنیفہ اے آپ نے جنہاں نے جناب امام جعفر صادق آپ دا دور ویکھیا آپ دے کولوں احادیث لیاں. اللہ اکبر اللہ. امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ بیان فرماندے نے کہ حضور دے وصال تو بعد جیڑیاں ہستیاں سب تو افضل نے اور سب تو اولا نے او حضرت ابو بکر صدیق تے حضرت عمر فاروق نے. امام مالک آپ بیان فرماندے نے آپ کو پوچھیا گیا کہ حضور دی وصال تو بعد جڑے سب تو اللہ نے اور جڑے سب تو افضل نے او کون نے. حضرت امام مالک آپ فرماندے نے حضور تو بعد بشراں دے وچوں جڑے سب تو افضل نے او حضرت ابو بکر صدیق نے. او کون نے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. میں کہ دل وچ بغض کڈ اور دل وچ پیار پیدا کر دل وچ محبت پیدا کر دل وچ چاہت پیدا کر کے مل کے آخ بانی یار نبی دیاں یاراں دا بانی یار نبی دیاں یاراں دا. توڑ دے ساتھی توڑ لباسن توڑ دے ساتھی توڑ لباسن انگلیاں پڑھ کے جنت ویسن نال نبی دے سیر کرے سن نال نبی دے
سیر کرے سن جنت دے گلزاراں دا بن یار نبی دیاں دا بن یار نبی دیاں یاراں